الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا صلى الله عليه وسلم عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول اللہ. مل کے پڑھو بابا سے بلند. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. باغ جنت کے ہیں بہرے مدح خانے اہل بیت. باغ جنت کے ہے رضوان مدح خانے اہل بیت. تم کو مجدہ نار کا دشمنان
اہل بیت تم کو مژدہ نار کا، اے دشمنان اہل بیت، جن کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان، جن کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان، آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت، آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت، اور جن کے گھر میں بے اجازت جبرائیل آتے نہیں، جن کے گھر میں بے اجازت جبرائیل آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت، اور اہل بیت پاک سے بے ادبیاں گستاخیاں، اہل بیت پاک سے بے ادبیاں گستاخیاں، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت، اور بے ادب گستاخ فرقوں کو سنا دے اے حسن، بے ادب گستاخ فرقوں کو سنا دے اے حسن، کہ یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت، یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت، باغ جنت کے ہیں رضوان مدح خوان اہل بیت، اور تم کو مژدہ نار کا، ہے دشمنان اہل بیت۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی کریم رؤوف الرحیم احمد مجتبیٰ محبوب خدا مالک ہر دو سرا شافع روز جزا دافع جملہ بلا احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بےکس پناہ دے اندر ہدیتاً تحفاتاً بے شمار لا تعداد بے حد و بے حساب درود و سلام پیش کرن تو بعد ماہ محرم الحرام ہجری 1444 دا پہلا جمعۃ المبارک تشریف لے آ چکے ہے،
جس دیاں بابرکت کڑیاں اور پر نور لمحات اور پر سرور ساعتاں دے اندر خطبہ جمعہ سنن سنان دے واسطے مسجد دے اندر اسی حاضر ہاں۔ اللہ پاک ساڈی ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور آل نبی اولاد علی دا ذکر خیر سن سنا کے ایمان تازہ کرن دی اور شہدائے کربلا دی دیتے ہوئے اسباق اور تعلیمات دے اتے عمل کرنے دی اللہ پاک توفیق عطا فرمائے۔ چند الفاظ میں اسے حوالے دے نال تلاوت کیتے نے۔ اللہ تعالیٰ نے فرمایا کل اے میرے پیارے رسول ارشاد فرما دو انہاں اپنے امتیاں نو کلمہ پڑھنے والیاں نو مسلماناں نو ارشاد فرما دو لا اسألکم میں تواڈے کولوں کچھ بھی نہیں منگدا الا المودۃ فی القربا سوائے اپنے قریبیاں دی محبت اور مودت دے۔ میرے ذریعے تانوں قرآن ملیا، ایمان ملیا، اسلام ملیا، دین ملیا، شریعت ملی اور تانوں میں جہنم دے رستے تو ہٹا کے جنت والے رستے تے لایا، گمراہی تو بچا کے تانوں ہدایت یافتہ بنایا اور تانوں ایک خدا وحدہ لا شریک دے اگے چکایا۔ تانوں جڑا میں اپنا کلمہ پڑھایا ہے یہ دے معاوضے دے وچ میں تواڈے کولوں کچھ بھی نہیں منگدا، نہ دنیا دی دولت، نہ دنیا دے خزانے، نہ دنیا دا مال، نہ سونا، نہ چاندی، نہ ہیرے، نہ لال، نہ جواہرات، نہ کوئی ہور چیز تواڈے کولوں میں دنیا دی منگنا وا۔ اللہ پاک نے منوں سب کچھ عطا فرما کے بھیجا ہے، کسے شے دی بولو میرے کول کمی نہیں۔ انا اعطیناک الکوثر اللہ تعالیٰ نے منوں سب کچھ عطا فرمایا ہے، جو بھی عطا فرمایا ہے وہ تھوڑا نہیں عطا فرمایا، وہ بے انتہا عطا فرمایا۔ انا اعطیناک الکوثر یہ دا معنی ہے کہ اے میرے محبوب اساں تانوں دین دنیا آخرت دی ہر نعمت عطا فرمائیے اور جڑی بھی نعمت عطا فرمائیے وہ قلت دے نال نہیں عطا فرمائی بلکہ کثرت دے نال عطا فرمائی۔ یعنی انج کر لو کہ خدا تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو دولت عطا فرمائی تے بے بہا عطا فرمائی۔ تائیں تے آپ نے فرمایا کہ میں اگر چاہواں مکے دے پہاڑ سونا تے چاندی بن کے میرے پیچھے چلن۔ اللہ پاک نے انہاں پہاڑاں دے وچ سونا بھی رکھیا ہے، چاندی بھی رکھی ہے، ہیرے بھی، لال بھی، جوہرات بھی، جنہاں پہاڑاں وال نبی پاک علیہ السلام نے اشارہ فرمایا سی 1400 سال تو بعد اج انہاں پہاڑاں دے وچوں سونا بھی نکلدا پیا، چاندی بھی نکلدی ہے پئی، ہیرے بھی نکلدے نے پے، لال بھی نکلدے نے پے، بے شمار نعمتاں نکلدیاں نے پیاں۔ حضور علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک دی ذات بابرکات نے منوں امت عطا فرمائی ہے تو وہ بھی بے شمار عطا فرمائی ہے، حسن عطا فرمایا تو وہ بھی بے حد و بے حساب عطا فرمایا، حکومت عطا فرمائی ہے تو وہ بھی بے حد و بے حساب عطا فرمائی ہے، قوت بصارت، قوت سماعت، قوت فصاحت و بلاغت، یعنی ہر نعمت عطا فرمائی ہے اور جو بھی نعمت عطا فرمائی ہے وہ تھوڑی نہیں عطا فرمائی ہے، وہ بے بہا عطا فرمائی ہے۔ لہٰذا منوں تواڈے کولوں کسی شے دی لوڑ بولو
सिर तां चुक के ज़रा को मेरे वाल वेख के, मैनू तुहाडे कोलों किसी शै दी लोड़ नहीं, मैं अगर तुहाडे कोलों मंगना वा तो अपने करीबियां दी मुहब्बत मंगना वा। मेरे करीबियां नाल प्यार करया जे, मेरे करीबियां दे नाल मुहब्बत करया जे। करीबी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे आम तौर पर दो किस्म के ने। वैसे अगर उत्तों लैके थल्लों तक करीबियां का हिसाब लाया जाए तो ये काफ़ी पहलू बन जाते हैं। सब तो पहले नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे करीबी ने वालदैन। वालदैन जिन्हां ने जम्मिया, जिन्ना पालिया, जिन्ना संभालिया है। बंदे दे वालदैन सब तो पहले करीबी हुंदे ने। तो अल्लाह ताला दे फरमान का मकसद है कि मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे करीबियां नाल प्यार करो, यानी मेरे महबूब अलैहिस्सलाम दी मां नाल भी प्यार करो तो मेरे महबूब अलैहिस्सलाम दे बाप नाल भी प्यार करो। हज़रत आमिना रज़ी अल्लाह ताला अन्हा नाल भी प्यार करो और नबी पाक अलैहिस्सलाम दे वालिद गिरामी हज़रत अब्दुल्ला दे नाल भी प्यार करो। तो तां कलमे दा सिला अदा होवेगा, तां कलमे दा मुआवजा अदा होवेगा। नंबर 2, उस तो थल्ले करीबी बीवियां होंदियां ने। वालदैन तो थल्ले करीबी अगर कोई रिश्ता होंदा है तो वह बीवी का रिश्ता होंदा है। तो अल्लाह ताला ने फरमाया मेरे महबूब कह दवो मेरे वालदैन नाल भी मुहब्बत करो और मेरियां बीवियां नाल भी मुहब्बत करो। हज़रत खुदैजातुल कुबरा, हज़रत सफदा, हज़रत जवेरिया, हज़रत मैमूना, हज़रत ज़ैनब बिन्नत खुज़ैमा, हज़रत ज़ैनब बिन्नत जहश, हज़रत हफ्सा, हज़रत सफ़िया, हज़रत आयशा सिद्दीक़ा, हज़रत उम्मे हबीबा, हज़रत उम्मे सलमा, नबी पाक अलैहिस्सलाम दियाँ 11 बीवियाँ हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम दे करीबी ने। तो खुदा ने फरमाया ऐ मेरे महबूब इन्हों कह दो कि मेरियां बीवियां नाल भी मुहब्बत करो तो तां कलमे दा सिला अदा होवेगा। बीवी तो बाद बंदे दे करीबी हुंदे ने भैन भरा। हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम कल्ले मां दे बेटे सन। आप दी सगी भैन भी कोई नहीं सी, आप दा सका भरा भी कोई नहीं सी। तो नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी रज़ाई भैन हज़रत शीमा और नबी पाक अलैहिस्सलाम दे रज़ाई भरा हज़रत अब्दुल्ला जो कि हज़रत हलीमा सादिया दी औलाद सन, और रज़ाई भैन भरा ने। इस आयत मुबारक ते अमल करदे होया हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम दे सके भैन भरा ते कोई नहीं सन, लेकिन इन्हां रज़ाई भैनां भरावां नाल प्यार किया जाएगा ते तां नबी पाक अलैहिस्सलाम दे कलमा पढ़न दा सिला अदा होवेगा। उस तो थल्ले औलाद करीबी रिश्तेदार होंदे ने, धीयां ते पुत्तर। हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम दियां 4 धीयां ते 3 पुत्तर सन। 4 बेटियां हज़रत ज़ैनब, हज़रत रुकैया, हज़रत उम्मे कुलसूम, हज़रत फ़ातिमा ज़ाहरा रज़ी अल्लाह ताला अन्हुन। ये नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दियां 4 साहबजादियां ने। और हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम दे 3 साहबजादे हज़रत कासिम, हज़रत अब्दुल्ला और हज़रत इब्राहीम। ये हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम दे 3 साहबजादे ते 4 साहबजादियाँ। तो खुदा ने फरमाया मेरे महबूब इन्हों फरमा दो कि मेरियां धीयां नाल भी प्यार करो तो मेरियां पुत्रां नाल भी प्यार करो ते तां कलमा पढ़न दा सिला अदा होवेगा। उस तो थल्ले आल औलाद हुंदी है। आल यानी पोतरे और दोतरे। हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम दे पोतरे को नहीं सन, क्योंकि जिन्ने भी हुज़ूर अलैहिस्सलाम दे बेटे सन वो सारे बचपन में ही फौत हो गए सन। हज़रत कासिम, हज़रत अब्दुल्ला ते हज़रत इब्राहीम हद्दे बलूगत तक पहुँचो तो पहले ही बचपन दे विच ही फौत हो गए सन।
لہٰذا نبی پاک علیہ السلام دا کوئی پوترا نہیں. اور حضور علیہ السلام دی چوتھی بیٹی حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا دے وچوں امام حسن، امام حسین اور حضرت سیدہ زینب یہ ہوئیاں. اور حضور علیہ السلام نے فرمایا لوگو بھائی اتلے یہ یاد رکھو ہر ایک دی نسل وہ دے پتر تو چلتی ہے. تیری نسل چلی ہے پتر تو، میری نسل چلی ہے پتر تو، ساریاں دیاں نسلاں پتراں تو چلدیاں نے. اور حضور علیہ السلام نے فرمایا میری نسل پتر تو نہیں میری دھی تو چلتی ہے. جناب فاطمہ تو زہرا تو حضور علیہ السلام دی لڑی چلی، آپ دی نسل جناب فاطمہ تو زہرا تو چلی. اور آج پوری دنیا دے اندر حسنی سید بھی موجود نے تے حسینی سید بھی موجود نے. یزید سب کچھ بچا کے بھی نہ بچیا کربلا دے میدان دے وچ. یزید سب کچھ بچا کے بھی بولو نہ بچیا. امام حسین نے اپنا سب کچھ لٹا دیتا تے پھر بھی پوری دنیا میں نعرہ پیا وجدا ہے قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. نبی پاک علیہ السلام دی نسبت اور حضور علیہ السلام دی اولاد، حضور علیہ السلام دی آل دا پوری دنیا میں چرچا ہو رہا ہے. نہ زیاد کا وہ ستم رہا، نہ یزید کی وہ رہی جفا، جو رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا. جناب حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت فاطمہ تو زہرا دے بیٹے اور حضرت امام حسن حضرت فاطمہ تو زہرا دے بیٹے، حضرت سیدہ زینب حضرت فاطمہ تو زہرا دیاں صاحبزادیاں کربلا دے میدان دے اندر جناب امام حسین نے اپنے پانجے بھتیجے اپنے بھرا اپنے پتر قربان کر دیتے. لیکن آپ دا ایک صاحبزادہ جنہ دا نام سی حضرت امام زین العابدین، سارے بولو رضی اللہ تعالی عنہ، بیمار نے کربلا دے میدان دے وچ. عرض کی تھی ابا جی مینوں بھی اجازت دو. فرمایا کتھے جان دی؟ ابا جی جتھے علی اکبر گئے نے، جتھے علی اصغر گئے نے، جتھے قاسم، جتھے عباس، جتھے ابو بکر بن علی، جتھے عمر بن علی، جتھے عثمان بن علی، جتھے اونو محمد گئے نے میں بھی اوتھے جان دی اجازت منگنا ہوا. امام حسین نے فرمایا بیٹا اگر تو چلا گیا دنیا دے وچ حسنی حسینی سیداں دا سلسلہ ختم ہو جاوے گا. میں تینوں اللہ تعالیٰ دی بارگاہ وچوں منگ کے رکھیا، میں منگ کے رکھیا. تو جناب امام زین العابدین نے عرض کی تھی اگر یہ گل بات سی تے پھر جو میرا دوجا بھرا آوے علی اکبر انہوں رکھ لیندے. میرے نال عمر وچ بھی بڑا سی، میرے نال طاقت وچ بھی زیادہ سی، انہوں رکھ لیندے. آپ نے فرمایا انہوں بھیجن وچ راز ہے، تینوں رکھن وچ راز ہے. تینوں جڑا میں رکھیا نا یہ راز ہے، حکمتاں نے یہ. عرض کی تھی وہ کیڑیاں حکمتاں نے؟ فرمایا انہاں حکمتاں وچوں ایک حکمت ہے جڑی ماں علی اکبر دی ہے وہ تیری نہیں، جڑی تیری ہے وہ علی اکبر دی نہیں. تیری ماں دا نام ہے حضرت شہر بانو، گل دی سمجھ آئیے کہ نہیں؟ تیری ماں دا نام ہے حضرت شہر بانو، علی اکبر دی ماں دا نام ہے ام لیلا. لہذا علی اکبر دی ماں دے نال میرا نکاح میرے باپ
حضرت علی المرتضیٰ نے پڑھایا سی. نہیں سارے دی آواز نہیں آئی, بولو. علی اکبر دی ماں دے نال میرا نکاح میرے باپ علی المرتضیٰ نے پڑھایا سی, اور تیری ماں حضرت شہر بانو دے نال میرا نکاح حضرت عمر بن خطاب نے پڑھایا سی. اور شہر بانو کون سن؟ حضرت سیدہ شہر بانو کون سن؟ جڑیاں ایران فتح ہون تو بعد مال غنیمت بچائی سی. شاہ ایران دی بیٹی, شاہ ایران دی بیٹی شہر بانو مال غنیمت میں جدو آئیاں, کدو جدو ملک عراق فتح ہویا سی, تو فتح کنے کیتا سی؟ حضرت سیدنا عمر فاروق نے, جناب فاروق اعظم نے ایران فتح کیتا, تے مال غنیمت میں حضرت شہر بانو آئیاں, مال غنیمت تقسیم کیتا گیا. کسی نو کنے دینار, کسی نو کنے دینار, کسی نو کنے درہم, کسی نو کنے درہم. اور اس مال غنیمت میں حضرت سیدہ شہر بانو سن. جدو انہاں دے نکاح دی واری آئی, فرمایا کون نکاح کرے گا؟ حضرت عمر فاروق نے فرمایا کہ شہر بانو دے نال نکاح کون کرے گا؟ کسی نے کیا میرا کر دو, کسی نے کیا میرا کر دو, کسی نے کیا میرا کر دو. آپ دے بیٹے حضرت عبداللہ بن عمر, یعنی جناب فاروق اعظم دے بیٹے حضرت عبداللہ بن عمر نے عرض کی تھی, ابا جی شہر بانو دے نال نکاح میرا کر دو. آپ نے فرمایا تو اپنا تعارف کرا. جی میں عمر فاروق دا بیٹا ہاں, تہاڈا بیٹا ہاں, تسی خلیفہ وقت ہو, تسی خلیفۃ المسلمین ہو, تسی امیر المومنین ہو. تو جناب امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کی طرف حضرت عمر فاروق نے اشارہ فرمایا کہ اے میرے بیٹے سن, یہ جڑی بچی ہے نا, یہ جڑی خاتون ہے, یہ ایران دی شہزادی ہے تے حسین مدینے دا شہزادہ ہے. مل کے کہو, شہر بانو ایران دی شہزادی ہے تے حسین مدینے دا شہزادہ ہے. لہٰذا میں چاہنا ہاں حضرت شہر بانو دا نکاح حضرت امام حسین دے نال کیتا جائے. اور حضرت شہر بانو وچوں پھر بیٹے پیدا ہوئے جنہاں دا نام سی حضرت امام زین العابدین. اور پھر حضرت حسن مثنیٰ, حضرت امام حسن دے بیٹے امام حسن مثنیٰ, جو کہ مکہ المکرمہ مدینہ المنورہ وچ رہ چکے سن, اور وہ میدان کربلا وچ امام حسین انہوں نے نال لے کے نہیں سن آئے, جی دی وجہ تو وہ بھی کربلا چ نہ پہنچے. اور بعض روایات کے مطابق امام حسن مثنیٰ تجارت دے واسطے کسی اور شہر یا کسی اور ملک چ گئے سن, تو اس وجہ تو انہوں نے میدان کربلا چ نہ لے آیا گیا. حضرت امام حسن مثنیٰ اور حضرت امام زین العابدین, ایک بیٹا امام حسن دا اور ایک بیٹا امام حسین دا, اللہ پاک دی ذات بابرکات نے اینا دی وجہ تو پوری دنیا دے وچ حسنی سید بھی پیدا فرما دیتے تھے, حسینی سید بھی پیدا فرما دیتے. اور حضرت غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ, جڑے پیران دے پیر حضرت غوث پاک رحمت اللہ علیہ نے, اینا دا شجرہ نسب ماں دی طرفوں امام حسین تے جاندہ وے تے باپ دی طرفوں امام حسن تے جاندہ وے. تو آپ نے فرمایا کہ اے میرے بیٹے تینوں رکھیا اس واسطے تیرے وچوں غوث پاک ورگے لال پیدا ہونے نے, اور بڑیاں بڑیاں اونچیاں گدیاں والے پیر تے درویش تے ولی تے غوث تے کتب تے ابدال پیدا ہونے نے, جو کہ حسنی سید بھی ہونگے تے حسینی سید بھی ہونگے. اے سی انہاں نوں رکھن دی وجہ. تو جناب حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تو اللہ پاک نے میرے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی لڑی اور آپ دی نسل نو جاری فرما دیتا. اعلیٰ حضرت امام محمد رضا رحمۃ اللہ علیہ حضور علیہ السلام دی بارگاہ چل کر دینے, یا رسول اللہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, تیری
اصل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گرانا نور کا۔ اور اللہ تعالیٰ نے فرمایا میرے محبوب انہوں کیا دو، جنی دیر تک تسی میرے قریبیاں نال محبت نہیں کرو گے تہاڈا کلمہ پڑھن دا کوئی فائدہ نہیں، تہاڈی نمازاں پڑھن دا کوئی فائدہ نہیں، تہاڈے روزے رکھن دا کوئی فائدہ نہیں، تہاڈے حج کرن دا کوئی فائدہ نہیں۔ جے تسی نماز پڑھو تو نماز دے وچ اقرار کرو اللہم صلی علی محمد وعلی آل محمد، اللہم بارک علی محمد وعلی آل محمد، تے نماز پڑھ کے تسی پھرو سلام تے نال ہی تسی اس عقیدے تو پھر جاؤ، تہاڈی نماز کسے کام نہیں۔ آج لوگ نمازاں بھی پڑھتے ہیں، روزے بھی رکھتے ہیں، کلمہ بھی پڑھتے ہیں، تبلیغاں بھی کرتے ہیں، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل پاک نال پیار نہیں کرتے۔ کچھ او گھر نے جڑے صحابہ نال پیار نہیں کرتے، کچھ او گھر نے جڑے آل پاک نال پیار نہیں کرتے۔ سنیاں دا او گھر ہے جڑا نبی پاک علیہ السلام دے در والیاں دا بھی غلام ہے، حضور دے گھر والیاں دا بھی غلام ہے۔ سارے بولو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے در والیاں دے بھی عظمت نو سلام کردا ہے تے حضور دے گھر والیاں دی بھی عظمت نو سلام کردا ہے۔ کون؟ اہل سنت و جماعت۔ باقی جتنے بھی فرقے ہیں ماتوب ہیں، غضب سے رب اکبر کے مغضوب ہیں۔ باقی جتنے بھی فرقے ہیں ماتوب ہیں، غضب سے رب اکبر کے مغضوب ہیں۔ ادب کی اے خضر تجھے کو دولت ملی، مذہب حق اہل سنت کی کیا بات ہے، مذہب حق اہل سنت کی کیا بات ہے۔ بولو بولو مذہب حق اہل سنت کی بات ہے، مذہب حق اہل سنت کی کیا بات۔ بولو اسی سارے دے غلام ہاں، اسی نبی پاک علیہ السلام دے اتوں لے کے تھلے تک حضور دے سارے قریبیاں نال پیار کردے ساں کرنے آں، تے دم دے وچ جنی دیر تک دم ہے اسی حضور دے قریبیاں نال پیار کردے رہاں گے۔ کہڑے کہڑے قریبی نے حضور علیہ الصلوۃ والسلام دے؟ سن لو پھر ایک مرتبہ۔ سب تو پہلے والدین حضور دے قریبی، اس تو بعد حضور علیہ السلام دیاں بیویاں حضور دے قریبی، اس تو تھلے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے رضائی بہن بھرا حضور دے قریبی، اس تو تھلے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں دھیاں تے حضور دے پتر حضور دے قریبی، 6ویں نمبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل پاک۔ اسی 6 قسم دے قریبیاں نال پیار کرنے ہاں۔ بعض لوگ 1-2 قسم دے قریبیاں نال پیار کرتے ہیں، بعض لوگ 2 قسم دے قریبیاں نال، بعض لوگ 3 قسم دے قریبیاں نال۔ اہل سنت و جماعت او مسلک ہے جڑا نبی کریم علیہ الصلوۃ والسلام دے سارے قریبیاں نال پیار کردا ہے، اور پھر پیار بھی ادھورا نہیں کردا۔ یہ بھی ایک گل یاد رکھو، جے صحابہ نو مننے تے مکمل طور تے، جے نبی پاک علیہ السلام دیاں بیویاں نو مننے تے مکمل طور تے، جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اولاد نو مننے تے مکمل طور تے، جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل پاک نو مننے تے وہ بھی بولو، سارے بولو اللہ پاک تہاڈا بھلا فرماوے، اللہ پاک تانوں اہل بیت پاک دی محبت عطا فرماوے۔ اسی نبی پاک علیہ السلام دے سارے قریبیاں نال مکمل طور تے پیار کرنے ہاں، اسی دھڑے بازی نہیں کرتے، اسی ادھوری اولاد نہیں مانتے، پوری اولاد ماننے ہاں۔ اسی ادھوری بیویاں نہیں مانتے، اسی پوری بیویاں ماننے ہاں۔ اسی ادھوری آل نہیں مانتے، پوری آل نو سلام کرنے ہاں۔ اسی تے قرآن پاک پڑھنے ہاں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں ساریاں نسبتاں دا اقرار کرنے ہاں۔ دیکھو نا نماز پڑھیے،
نماز دے وچ بعض لوگ جی آل پاک دا ذکر ہے نماز دے وچ لیکن صحابہ دا ذکر بھی ہے وے. میں کہا ہاں ہے کیویں؟ میں پڑھ کے ویکھاں ذرا غور دے نال. اللہ اکبر تو لے کے السلام علیکم ورحمۃ اللہ تک ساری نماز پڑھ. جی مینوں تے صرف اور صرف درود پاک نظر آیا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد. مینوں تے یہ آل پاک نظر آئی ہے. تو میں کہا اس تو پہلے کی میں کہا پڑھ التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایہا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. اگے کی ہے السلام علینا وعلی عباد اللہ الصالحین وعلی عباد اللہ الصالحین. یہ صالحین تو مراد کون نے؟ یہ صالحین تو مراد کون نے؟ جے نماز دے وچ آل پاک دا ذکر ہے صحابہ دا ذکر نہیں تے آل پاک دا ذکر تے خدا تعالیٰ نے نہ لے کے فرمایا وے اللہم صلی علی محمد وعلا بولو سارے اللہم بارک علی محمد وعلا آل محمد. آل پاک دا نا تے اللہ پاک دی ذات نے لیا ہے. لیکن جے صحابہ دا ذکر قرآن پاک وچ نماز وچ نہیں تے وعلا عباد اللہ صالحین. اے صالحین تو مراد کون نے؟ صالحین تو مراد نے اللہ تعالیٰ دے نیک بندے. بولو صالحین دا معنی کی؟ اللہ تعالیٰ دے سارے بولو اللہ تعالیٰ دے. اور جو نیک بیٹھے ہو سارے بولو اللہ تعالیٰ دے نیک بندے. اج بندہ نمازی نماز پڑھتا ہے نیک, روزے دار روزہ رکھتا ہے نیک, حاجی حج کرتا ہے نیک, قرآن پاک کاری پڑھتا تے نیک, سخی سخاوت کرتا تے نیک, مجاہد جہاد کرتا تے نیک, شہید اللہ تعالیٰ دلاں وچ شہید ہو جاتا تے نیک, کوئی بھی نیکی دا عمل کرتا تے نیک. اے سارے نیک بعد چ بنے نے. لیکن سارے نمازیاں نالوں افضل, سارے کاریاں نالوں افضل, سارے روزے داراں نالوں افضل, سارے حاجیاں نمازیاں نالوں, قاضیاں نالوں, مجاہداں نالوں, شہیداں نالوں, ساری امت دے نیکاں نالوں بہتر تے افضل تے اعلیٰ تے برتر تے بالا جڑے لوگ نے وہ کون نے؟ سب تو پہلے حضور دا کلمہ پڑھنے والے صحابہ اکرام. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بولو صحابہ اکرام. یہ والے اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے کہ جس مسلمان نے دیکھا انہیں ایک نظر, جس مسلمان نے دیکھا انہیں ایک نظر, جس مسلمان نے دیکھا انہیں ایک نظر, اس نظر کی بصارت پہ لاکھوں سلام, اس نظر کی بصارت پہ لاکھوں سلام, مصطفیٰ جانے پہ لاکھوں سلام, شمع بز میں ہدایت پہ لاکھوں. تے حضور نے کی فرمایا؟ بولو میرے قریبیاں نال پیار کرو. تو ہی میرا پٹری تو لے جاندے ہو. کی فرمایا؟ کل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربہ. کی فرمایا؟ میرے قریبیاں نال پیار کرو. تے یزید دی حمایت کر کے قریبیاں نال پیار نہیں نہ ہوندا, شمر نال پیار کر کے اور ابن سعد دی حمایت کر کے, ابن زیاد دی حمایت کر کے اور انہاں دی سائیڈ لے کے نبی پاک علیہ السلام دے قریبیاں نال پیار نہیں ہوندا. حضرت امام زین العابدین جدوں واقعہ کربلا تو بعد جدوں قیدی بنا کے جدوں کوفے دی طرف لے جایا گیا نا, تو ایک بابا جی راہ مل پے. بابا جی اے کی معاملہ بنیا؟ فرمایا جنگ ہوئی ہے. کتنے ہوئی ہے؟ کربلا دے میدان چ ہوئی ہے. کدی ہوئی ہے؟ حسین دی تے یزید دی ہوئی ہے. جتیا کون ہے؟ ہاریا کون ہے؟ آپ نے فرمایا ذرا خاموش ہو جاؤ. تھوڑی دیر گزری, مسجد دے سپیکر دے وچوں, وہ تو سپیکر دے ہندے نہیں سن, مسجد دے مینار دے وچوں اذان دی آواز آئی. اذان دی آواز جدوں آئی تے آپ نے فرمایا غور نال سن لو. اذان پڑھن والا پڑھدا ہوئے پیا اشہد ان محمد رسول اللہ
سارے پڑھو صلی اللہ. امام صاحب نے فرمایا بابا جی دسو اذان دے وچ کدے نا دی آواز آ رہی ہے؟ یہ کدے نانے دا ذکر کیتا جا رہا اذان دے وچ؟ حسین دے نانے دا ذکر کیتا جا رہا ہے یا یزید دے نانے دا ذکر کیتا جا رہا ہے؟ جے تے یزید دے نانے دا ذکر کیتا گیا ہے تے پھر تے یزید جتیا ہے. تے جے حسین دے نانے دے تذکرے اذان وچ ہو رہے نے تے سمجھو میرا باپ حسین جتیا ہوئے. کربلا دے میدان چ ظاہری طور تے وقتی طور تے یزیدیاں نے توتیاں واجے فتح دے ڈھول وجا چھڑے سن، لیکن اصل چ کی سی؟ قتل حسین اصل میں مرگ یزید ہے. اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. کچھ بدبخت لوگ ہیں نے اس دور دے وچ اس وقت یزیدیاں دیاں تلواراں امام حسین دے خلاف اٹھیاں سن تے یزید دی حمایت دے وچ اٹھیاں سن. اج کئی ایسے لوگ ہیں نے انہاں دیاں کلمہ تے دعاتاں انہاں دے پین تے انہاں دے قلم جڑے نے وہ امام حسین دے خلاف اٹھتے ہیں پہ تے یزید دی حمایت وچ اٹھتے ہیں. تے اٹھاندے کون نے پہ؟ نمازاں پڑھن والے. اٹھاندے کون نے پہ؟ کلمہ پڑھن والے. اٹھاندے کون نے پہ؟ روزہ رکھن والے. اٹھاندے کون نے؟ مسیتاں بنان والے. اٹھاندے کون نے؟ مدرسے بنان والے. اٹھاندے کون نے؟ قرآن پڑھن والے، قرآن پڑھان والے. تے اے کم کرن نال نبی پاک علیہ السلام دے قریبیاں نال پیار نہیں ہوندا. کلمے دا صلہ تاں ادا ہوے گا جے آل رسول دے دشمناں دے اوتے لعنتاں کیتیاں جان گیاں تے آل رسول دی عظمت نوں سلام کیتا جاوے گا. تاں کلمہ پڑھن دا صلہ ادا ہوے گا. تے او کون پڑھدے نے؟ وہ اسی الحمدللہ اہل سنت و جماعت پڑھنے ہیں. جو دہک دی ریت کے بستر پہ سویا وہ حسین، جو دہکتی ریت کے بستر پہ سویا وہ حسین، جس نے سب کچھ، جس نے اپنے خون سے دنیا کو دھویا وہ حسین، جو جوان بیٹی کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے بھی کچھ بھی نہ کھویا وہ حسین، مرتبہ اسلام کا جس نے دوبالا کر دیا، اے باری الہ نو سناٹا پھرتا تا روز حشر اشک بہاتا پھرتا، اسلام امداد نہ کرتے گر کربل میں حسین، اسلام تیرا ٹھوکریں کھاتا پھرتا، مرتبہ اسلام کا جس نے دوبالا کر دیا، خون نے جس کے دو عالم میں اجالا کر دیا، شیر کے مانند جو کربل میں آیا وہ حسین، جو بہت سے زخم کھا کر مسکرایا وہ حسین، دراہ حق میں جس نے اپنا گھر لوٹایا وہ حسین، کربلا میں جس نے اپنا سر کٹایا وہ حسین۔ اشانہ نے نبی پاک علیہ السلام دی آل پاک دیاں تے حضور علیہ السلام دے نواسے دیاں کہ میں گل کرنا ہونا وا، جیسے شاید جنہیں سنی ہے یاد تازہ کر لو، جنہیں نہیں سنی ہو پہلی مرتبہ سن لو۔ آدم علیہ السلام تو لے کے حضور علیہ السلام تک نبیاں دے اللہ تعالیٰ نے امتحان بھیجے، رسولاں تے امتحان بھیجے، پیغمبراں تے امتحان بھیجے۔ صحابہ کرام نے بلکہ ایک حدیث پاک جاندا ہے، صحابہ نے نبی پاک علیہ السلام دی بارگاہ چ عرض کیتی، یا رسول اللہ سب تو زیادہ خدا نے امتحان کدے اوتے بھیجے نے؟ حضور علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے سارے نالوں امتحان زیادہ اپنے نبیاں دے اوتے بھیجے نے۔ کنہاں اوتے بولو؟ سارے بولو، نبیاں دے اوتے، آدم تو لے کے جناب حضور علیہ السلام تک نبیاں اوتے رسولاں اوتے اللہ تعالیٰ نے سب تو زیادہ امتحان بھیجے نے۔ صحابہ نے عرض کی تھی حضور پھر اس تو بعد کدے ہوتے امتحان سب تو زیادہ آئے نے؟ حضور علیہ السلام نے فرمایا جڑے لوگ انہاں دے قریب نے، اور انہاں دے قریب کون نے؟ صحابہ کرام، اہل بیت پاک، ازواج نبی، اولاد علی، ازواج نبی، اولاد نبی،
اور असहाबे नबी अहले बैत मुस्तफ़ा ये हुजूर अलैहिस्सलाम दे करीब ने। सहाबा सहाबियात अहले बैत पाक अज़वाज मुतहरात ते अहले बैत पाक ये 4-5 किस्म के लोग नबी पाक अलैहिस्सलाम दे करीबी ने। तो नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया सब तो ज़्यादा इम्तिहान नबियां दे होते और उन्हां तो बाद सब तो ज़्यादा इम्तिहान उन्हां ते आए ने जिहड़े उन्हां दे करीब ने। और फिर तीसरे नंबर ते उन्हां दे उत्ते इम्तिहान सब तो ज़्यादा आए ने जिहड़े हजूर दे करीबियां दे करीब ने। और इम्तिहान जिहड़ा आउंदा ना अल्लाह पाक दे वल्लों इहदे च बड़ियां हिकमतां हुंदियां ने। आ देखो ना साडे उत्ते कोई मुसीबत आ जाती है, साडे उत्ते कोई इस तरह की आजमाइश आ जाती है, इहदे विच एक ते खुदा ताला दे भेजण दा मकसद ये हुंदा है कौन किहदा किन्ना एहसास करदा है। औखे वेले भैन भरा कई काम होंदे ने ते कई काम नहीं होंदे। औखे वेले मियाँ मुहम्मद बख्श रहमतुल्लाह तआला ने इस मकाम ते बड़ी सोहनी गल कीती है कि दुनिया ते जो कम ना आया औखे सौखे वेले, दुनिया ते जो कम ना आया औखे सौखे वेले, उस बेफैजे संगी नालों बेहतर यार अकेले। ये तो पता उदों लगता है अगे पिछे कोई गल नहीं यार तेन परेशान होने की जरूरत नहीं है, पता उदों लगता है तेरे भाईचारे का जो किसी का औखा वेला आवे। तो एक अल्लाह ताला का मकसद ये इम्तिहान भेजन का कि कौन किदा किन्ना एहसास करता है, कौन किदे किन्ना को कम आउंदा है। नंबर 2 अल्लाह ताला इम्तिहान भेजदा है दर्जात नूं बुलंद करन दे वास्ते। दुनिया का इम्तिहान दवोगे तो उतली जमात जाओगे ना, उतली क्लास जाओगे ना, तो जे दुनिया का इम्तिहान तुसीं ना ही दवोगे तो फिर उस क्लास रहोगे। दराजात की बुलंदी के वास्ते अल्लाह ताला इम्तिहान भेजदा है। 2 तीसरे नंबर ते अल्लाह ताला जिहदे उत्ते इम्तिहान भेजदा है उन्होंने अजमांदा है ये मैनूं किन्ना को याद करदा है। बीमारियां जिहड़ियां ना साडे उत्ते जिहड़े अपना बुखार आउंदे ने या बीमारियां आउंदियां ने साडे वास्ते बेहतरी हुंदी है। असीं उन्ना खुदा ताला नूं तंदुरुस्ती विच याद नहीं करते जिन्ना खुदा नूं असीं बीमारी विच याद करने हैं। या अल्लाह मेरी तौबा, या अल्लाह मेरे दरहम कर, या अल्लाह मेरे ते करम कर, या अल्लाह मेरी मुसीबत दूर कर दे। इन्नियां दुआवां कदी उन्हें तंदुरुस्ती च मंगियां सन जिन्नियां दुआवां बीमारी च मंगदा वे पिया। ये बड़ियां हिकमतां होंदियां ने। अल्लाह पाक ने इम्तिहान भेजिया नबियां दे उत्ते, सहाबा दे उत्ते, ताबाईन दे उत्ते, लेकिन अज भी इम्तिहान होंदे ने। उलमा दे उत्ते इम्तिहान होंदे ने, सूफिया ते इम्तिहान होंदे ने, औलिया ते इम्तिहान होंदे, बल्कि जिहड़े दीन की खिदमत करते हैं ना उन्हां दे बहुत इम्तिहान होंदे ने। ये भी याद रखिया जी, वो अल्लाह ताला बेहतर जानते हैं खुदा ताला उन्हां दा किवें टाइम पास करता हो, सारिਆਂ ਨੂੰ पता नहीं होंदा। खुदा ताला दा इम्तिहान अज भी होंदा है। दुनिया का असूल है पहले इम्तिहान ते बाद विच इनाम। यह जुमले ते गौर करो, इम्तिहान पहले होंदा है ते इनाम बाद च मिलता है। बोर्ड का इम्तिहान दे लवो, प्राइवेट इम्तिहान दे लवो, मैट्रिक का, FA का, BA का, MA का, कोई भी इम्तिहान होवे, दुनिया का कोई भी तलीमी अदारा ऐसा नहीं कि जिहड़ा इम्तिहान लैन तो पहले क्वेश्चन पेपर आउट कर दे, दस दे ए सवालात होने ने ना, बल्कि अगर थोड़ा जिहा पर्चा लीक भी हो जाए ना वो इम्तिहान वो पेपर ही कैंसल हो जाता है, ये दोबारा होगा भाई। काहदे वास्ते? पहले इम्तिहान होंदा है बाद च नाम। ऐसा कदी नहीं होया किसी अदारे ने तलबा नूं तालबात नूं बुलाया होवे और लो भाई तुसी इनाम पहले ले लो इम्तिहान बाद च दे लिया जे, कदी भी ऐसा नहीं होया। मैदाने मिना के अंदर इम्तिहान पहले इनाम बाद च। आदम अलैहिस्सलाम दा इम्तिहान पहले इनाम बाद च। हज़रत नूह अलैहिस्सलाम दा इम्तिहान पहले इनाम बाद विच। इब्राहीम अलैहिस्सलाम दा इम्तिहान पहले इनाम बाद विच। इस्माईल अलैहिस्सलाम दा इम्तिहान पहले इनाम बाद विच। सारे नबियां दा, सारे रसूलां दा, सारे पैगंबरां दा इम्तिहान पहले इनाम बाद विच। सहाबा दा इम्तिहान मैदाने बदर दे विच, इम्तिहान पहले इनाम बाद विच। उहद दे अंदर इम्तिहान पहले इनाम बाद विच। खंदक विच इम्तिहान पहले इनाम बाद विच। तबूक विच इम्तिहान पहले इनाम बाद विच। यरमूक विच इम्तिहान पहले इनाम बाद विच। अज भी इम्तिहान पहले इनाम बोलो इनाम बाद विच। लेकिन करबला दे विच वेखो
इनाम मदीने विच पहले दिता जा रहा वे, इम्तिहान करबला विच बाद विच हो रहा। इहदी की वजह वे, इहदी की वजह है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नू अपने प्यारे नवासे हज़रत सैयदना इमाम हुसैन दे उत्ते इन्ना एतबार, तवज्जो मेरे वाल गौर करो, मेरे वाल तवज्जो करो, आप दे नवासे दे उत्ते आप नू इन्ना एतमाद और इन्ना यकीन सी, इनाम पहले दिता जा रहा मदीने शरीफ दे विच, इम्तिहान करबला दे विच बाद च हो रहा है। इम्तिहान ही है ना, इम्तिहान ही है करबला दे मैदान दे विच कि 3 दिन ते 3 रातां दे भुखे ते प्यासे। इम्तिहान है ना। अली अकबर हथी तोड़िया है, अली असगर अपने हथां दे उत्ते अल्लाह दी बारगाह च कुर्बानी पेश की, या अल्लाह भी कुर्बानी कबूल फरमा लै। इमाम कासम हथां नाल तोड़िया है, औनो मुहम्मद हथां नाल तोड़े ने, अबू बकर बिन अली, उमर बिन अली, उस्मान बिन अली, गाजी अब्बास सलमदार बिन अली हजूर अलैहिस्सलातु वस्सलाम दे प्यारे नवासे जनाबी इमाम हुसैन दे भरा लगते हैं। और यह भी तरीक नाल एक बड़ा जुल्म हो रहा है कि दावा किया जाता है 70 ते 2 72 अफराद मैदाने करबला च शहीद होए और उन्हां विचों इन्हां दा नाम नहीं लिया जा रहा। होर कईयां दियां शहादतां पढ़ियां जांदियां ने, लेकिन अबू बकर बिन अली दी शहादत नहीं पढ़ी जाती, उमर बिन अली दी शहादत नहीं पढ़ी जाती, उस्मान बिन अली दी शहादत नहीं पढ़ी जाती। इमाम हुसैन तो अलावा अगर किसी होर भरा की शहादत पढ़ी जाती है तो गाजी अब्बास सलमदार बिन अली की शहादत पढ़ी जा रही है। इन्हां त्रोवां की शहादत क्यों नहीं पढ़ी जाती? इन्हां दे नाम हज़रत अबू बकर सिद्दीक दे नाम दे उत्ते सन, इन्हां दे नाम उमर फारूक दे नाम दे उत्ते सन, इन्हां दे नाम हज़रत उस्मान गनी दे नामां दे उत्ते रखे सन हज़रत मौला मुश्किल कुशा शेर खुदा ने। तो इनाम मदीने शरीफ च मिलता पिया, इम्तिहान करबला विच हो रहा वे, तत्ती तत्ती रेत दे उत्ते सजदे दे अंदर अपना सर कटाया जा रहा है और सर कटाण तो बाद फिर सर नेज़े दी नोक दे उत्ते चढ़ाया गया तो कुरान पाक दियां सारियां सूरतां दे विचों सूरत यासीन की तलावत की जा रही है। इम्तिहान है हज़रत इमाम हुसैन का, तो इनाम तो पहला मिल गया सी मदीने शरीफ विच। वो इनाम किहड़ा मिलिया सी? मदीने शरीफ दे विच इम्तिहान नबी पाक अलैहिस्सलाम ने अता फरमाया कि खुतबा जुमा इरशाद फरमांदियां इमाम हसन इमाम हुसैन वो जिन्हां दे घर दा दरवाज़ा मस्जिद नबवी विच खुलदा सी, आए खेड़दे खेड़दे मस्जिद नबवी दे सेम दे विच हुजूर अलैहिस्सलातु वस्सलाम खुतबा जुमा इरशाद फरमा रहे हैं। तो खेड़दे खेड़दे जदों इमाम हसन हुसैन कोई थल्ले जदों डिगे तो जनाबे हबीबे किबरिया अलैहिस्सलाम ने खुतबा जुमा मौकूफ़ किया, रोकिया, मजमे नूं चीरते चीरते बाहर तशरीफ लै गए, इमाम हसन नूं उठाया, इमाम हुसैन नूं उठाया और लिया के अपने कुछड़ चुक के अपनी गोद च बिठा के नाले खुतबा जुमा इरशाद फरमा रहे हैं तो नाले इरशाद फरमा रहे हैं, लोगो मेरे गुलामों, ये मेरे नवासे, मेरे बेटे ने, मेरी बेटी दे बेटे ने और मेरे भी बेटे ने, मैं इन्हां नाल प्यार करना वा, या अल्लाह तू भी इन्हां नाल प्यार कर। तो या परवरदिगार आलम मेरे उम्मत दे विचों, मेरे उम्मतियां दे विचों जिहड़ा मेरे नवासे नाल प्यार फरमाए, प्यार करेगा, या अल्लाह तू उन्हां नाल भी प्यार फरमा। यह इनाम है ना। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम सजदे विच जांदे ने, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी पुश्त मुबारक दे उत्ते इमाम हुसैन सवार हो जांदे ने। उन्नी देर तक हुजूर सजदे विचों सिर नहीं उठांदे जिन्नी देर तक इमाम हुसैन खुद बखुद अपनी मर्जी नाल पुश्ते मुस्तफ़ा तो थले तशरीफ नहीं ले आउंदे। ये इनाम है ना। और हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने अपने मोढियां दे उत्ते, अपने कंधियां दे उत्ते हज़रत इमाम हसन नूं भी सवार किया, इमाम हुसैन नूं भी सवार किया। यह इनाम है। एक दिन हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने अपने प्यारे नवासे जनाबे इमाम हुसैन नूं अपने मोढियां ते सवार किया, मोढे ते सवार किया तो नबी पाक अलैहिस्सलाम दी जुल्फां जनाबे इमाम हुसैन ने फड़ियां हुई ने इस तरह करके मोढियां ते सवार ने, तो नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम चलते ने पे तो इमाम हुसैन मोढियां ते सवार ने। जनाबे फरूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु हाज़िर खिदमत होए, अर्ज़ की या रसूलल्लाह सवारी किड्डी सोहनी है, सवारी ओ सवारी जिहदे कदम मुबारकां नूं अल्लाह तआला दा अर्श तरसदा वे, ओ सवारी, सवारी किड्डी सोहनी है। तो नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, उमर बिन खताब जरा सवारी वाल वेंदे पे जरा सवार वाल भी देखो ना, ये जो सवारी बड़ी सोहनी है तो सवार भी बड़ा सोहना है। बोलो सवार भी बड़ा। तुम्हारे मुँह
سے جو نکلی وہ بات ہو کے رہی، تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی، کہا جو شب کہا سحر کو یہ شب ہے تو رات ہو کے رہی۔ کربلا دے مدرسے وچوں سانوں بڑے سبق ملتے ہیں، لیکن انہاں سبقاں وچوں ایک سبق میں تانوں یاد دہانی دے طور تے عرض کرنا وا، سنیا تسی ہے آگے لیکن یاد دہانی دے طور تے ایک دو سبق یاد رکھو۔ ایک تے درس گاہ کربلا وچوں سانوں 5 وقت دی نماز دا سبق ملتا ہے، 5 وقت دی نماز دا سبق۔ اگر اے نماز کو چھڈن والی چیز ہوندی نا، اے 5 وقت دی نماز اگر ترک کرنے والی چیز ہوندی، لاپرواہی کرنے والی چیز ہوندی، تو جناب امام حسین پانجے بھتیجے پتر قربان بھرا قربان کران دے باوجود اے نماز نہ پڑھ دے، پڑھیے سارا کنبہ اللہ تعالیٰ دراج قربان کر دیتا ہے، بھوک بھی پیاس بھی برداشت کیتی، لیکن آخری نماز بھی نہیں ترک کیتی، آخری سجدہ بھی قضا نہیں کیتا۔ اگو تسی اندازہ کرو کہ اس نماز دی کنی کو اہمیت ہے۔ اے نماز ہووے جڑی نہ بدر وچ معاف ہوئی، اے نماز ہووے نہ احد وچ معاف ہوئی، اے نماز ہووے نہ خندق وچ معاف ہوئی، اے نماز ہووے جڑی نہ تبوک وچ نہ یرموک وچ معاف ہوئی، اے نماز ہووے جڑی کربلا دے وچ بھی معاف نہیں ہوئی۔ اج اسی کون نماز چھڈن والے؟ ساڈا کیویں ضمیر گوارا کردا ہے نماز نو ترک کر دئیے؟ اسی امام حسین دے منن والے ہیں، اسی حسینی تے ہیں واں نام دے، لیکن ساڈے وچ حسینیت نظر نہیں آتی اگر غور نال ویکھیا جاوے۔ حسینی اسی نا دے ہیں واں، برائے نام حسینی ہیں واں، لیکن حقیقی طور تے حسینی اسی اس وقت بنا گے جدو امام حسین دی تعلیمات دے اوتے عمل کران گے۔ وہ کی ہے سب تو پہلا سبق کربلا دے وچ جڑا ملیا نا مدرسے جو 5 وقت دی نماز دا ملیا ہے، نماز 5 وقت دی۔ جناب امام حسین نے اپنا سر مبارک سجدے وچ کٹا چھڑیا، کربل میں سجدہ کر کے سر سجدے میں کٹایا، کربل میں سجدہ کر کے۔ یہ امام حسین دی یاد وچ میں ایک منقبت لکھی ہے، چند میں شعر لکھے نے امام حسین دی یاد وچ، او دا میں آخری شعر پیش پیا کرنا وا۔ کربل میں سجدہ کر کے سر سجدے میں کٹایا، جاوید اس نے قرآن نیزے پہ ہے سنایا، جاوید اس نے قرآن نیزے پہ ہے سنایا، دیکھو جہان والو دیکھو جہان والو یہ خدا کی بندگی ہے، یہ حسین کا ہے رتبہ وہ نواسائے نبی ہے، یہ حسین کا ہے رتبہ وہ نواسائے نبی ہے، ذات خدا بھی جس پر راضی بہت ہوئی ہے، یہ حسین کا ہے رتبہ وہ نواسائے نبی ہے۔ ایک تو سبق ہے کہ 5 وقت دی نماز، اور دوسرا سبق آپ نے یہ دیتا، شہید ہون تو بعد یزیدیاں نے آپ دا سر مبارک نیزے دی نوک دے اوتے چڑھا دیتا، تو اوتھے بھی اللہ تعالیٰ دے پاک کلام دیاں تلاوتاں کیتیاں جا رہی ہیں۔ اج منن والے وچوں کنے کو ایسے نے جڑے 5 وقت دی نماز بھی پڑھتے ہیں تے کم از کم ایک ٹائم تلاوت قرآن بھی کرتے ہیں؟ کنے کنے؟ اے 2 گلاں یاد رکھ لو، پورے بیان دا لبے لباب جڑا نا خلاصہ تے نتیجہ تے رزلٹ، بس اے 2 سبق یاد کرو، 5 وقت دی نماز تے روزانہ 2 ٹائم نہیں تے کم از کم ایک ٹائم، بہتا نہیں تے تھوڑا، چند رکوع ہو جان، چند آیتاں ہو جان، تلاوت قرآن لازمی کرو۔ 5 وقت دی نماز پڑھو گے
5 وقت دی نماز پڑھو گے تو کون خوش ہوئے گا؟ 5 وقت دی نماز نہ پڑھو گے تو کون خوش ہوئے گا؟ جے نماز نہ پڑھو گے، جے قرآن نہ پڑھو گے، جے تسی شراباں پیو گے، جے تسی حداں توڑو گے شریعت دیاں، جے تسی حرام حلال دی پرواہ نہ کرو گے، یزید خوش ہوئے گا۔ تے جے 5 وقت دی نماز پڑھو گے، تلاوت قرآن کرو گے تے کربلا دا شہید خوش ہوئے گا۔ اسی یزید نو خوش نہیں کرنا، اسی تے بلکہ کربلا دے شہید نو خوش کرنا ہے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔